اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا آ کے کہنے لگا اللہ دے نبی اے دسو قیامت کدوں آئے گی؟ نبی علیہ السلام نے فرمایا قیامت دے جدوں آئے گی پہلے تو اے دس قیامت دی تیاری کنوں کی دیو؟ کہنے لگا اللہ دے نبی تیاری تے ایڈی خاص کوئی نہیں، تیاری تے ایڈی خاص کوئی نہیں، بس سب تو بڑی تیاری میری اے وے، سب تو پیاری تیاری میری اے وے اللہ دے پیغمبر میری زندگی دے اندر اللہ دے محبت میرے دل وچ موجود ہے، اللہ دے رسول دی محبت میرے دل وچ موجود ہے۔ اے دا مطلب اے نہیں وہ صحابی نے تیاری کو نہیں سی کیتی، اے صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اپنے عملاں نو چھپاندے ہوندے سن، پردے پاؤندے ہوندے سن، ورنہ کیا نبی پاک دا صحابی نمازاں نہیں سی پڑھدا؟ پڑھدا سی نبی پاک دے پیچھے، کہہ سکدا سی اللہ دے نبی نمازاں بھی پڑھنا 5 وقت دیاں، صدقہ خیرات بھی جنہ ہو سکدا کرنا، بس ویسے نہیں دسیا۔ کہنے لگا سب تو بڑی نیکی اے وے دل وچ اللہ دی محبت موجود ہے، اللہ دے نبی دی محبت موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر پریشان نہ ہو، المرء مع من احب، جڑا بندہ جدے نال محبت کردا ہوئے گا جنت دے اندر او دے نال ہوئے گا، جنت دے اندر او دے قریب ہوئے گا، جنت دے اندر او دے نال ہوئے گا۔ جے تو اللہ نال محبت کرنے جنت دے اندر رب دا دیدار بھی ملے گا، جے تو رسول نال محبت کرنے جنت دے اندر رسول دا ساتھ بھی ملے گا۔ لیکن محبت کیا صرف دعوی محبت نہیں لوگوں، نبی پاک نے محبت دا معنی خود بیان فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے محبت دا معنی خود بیان فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبنی، من احب سنتی فقد احبنی۔ لوگوں حقیقی معنی اندر میرے نال محبت کرنے والا اوئے من احب سنتی، جڑا میری سنت نال محبت کرے۔ شرط لگا دیتی نبی پاک نے، قید لگا دیتی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے، نشانی بیان کر دیتی اللہ دے نبی نے، میرے نال محبت کرنے والا اوئے جڑا میری سنت نال محبت کردا ہوئے گا، طریقے نال محبت کردا ہوئے گا۔ سنو لوگوں پھر خوشخبری تانوں سناواں، خوشخبری کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایک بندہ آیا آ کے پوچھن لگا اللہ دے پیغمبر کی خیال ہے تہاڈا اس بندے دے بارے؟ کیڑا بندہ؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو کہن لگا من رآک فآمن بک وصدقک واتبعک۔ اللہ دے نبی کی خیال ہے تہاڈا اس بندے دے بارے جڑے بندے نے تانوں ویکھیا، تانوں ویکھن تو بعد تہاڈا دیدار کرن تو بعد پھر اس بندے نے تہاڈا کلمہ پڑھیا، تہاڈے تے ایمان لے آندا، ایمان لے آن تو بعد دلوں تہاڈی تصدیق بھی کیتی ہے، تصدیق کرن تو بعد واتبعک، جو تسی کہندے گئے ہو تہاڈی اتباع تے پیروی بھی کردا رہیا۔ اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے؟ آپ نے فرمایا توبہ لہو، توبہ لہو، اس بندے دے واسطے توبہ جنت دی بشارت ہے، اس بندے واسطے توبہ دی بشارت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایک اور بندہ آیا آ کے عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر ارائیت من آمن بک، کی خیال ہے تہاڈا اس بندے دے بارے جڑا بندہ تہاڈے تے ایمان لے کے آوے، وصدقک تے تہاڈی تصدیق بھی کرے، واتبعک تہاڈی اتباع تے فرما برداری تے پیروی تے اطاعت بھی کرے، تے اگلی گل ولم یارک، انہیں تانوں ویکھیا بھی نہ ہوئے، انہیں تانوں ویکھیا بھی نہ ہوئے، اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے؟ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے نال لوگوں کتنا پیار کردے سن۔ آپ نے فرمایا جے اس بندے دے بارے سوال کیتے جنہیں مینوں ویکھیا بھی نہیں تے پھر بھی میرے تے ایمان لے آندا ہے، جنہیں مینوں ویکھیا بھی نہیں تے پھر بھی میری دلوں تصدیق کردا ہے، جنہیں مینوں ویکھیا بھی نہیں پھر بھی میری اطاعت تے فرمانبرداری تے تابعداری کردا ہے۔ آپ نے فرمایا توبہ، اس بندے دے واسطے بھی جنت دے درخت توبہ دی بشارت ہے، خوشخبری ہے۔ لیکن اگلی بات تے غور کرو، آپ نے فرمایا سما توبہ، ایک باری نہیں دوسری باری بھی دے واسطے جنت دی بشارت۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سما توبہ، دوسری باری بھی نہیں تیسری مرتبہ دی دے واسطے جنت دی بشارت۔ کیونکہ اے دے واسطے 3 باری جنت دی بشارت کیوں سنائی؟ اس خاطر کیونکہ انہیں ویکھیا بھی نہیں، دیدار بھی نہیں کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا، بن دیکھے ایمان بھی نہیں آندا۔
ہے بن دیکھے دلوں تصدیق بھی کردا ہے محبت بھی کردا ہے تے بن دیکھے نبی پاک دی اطاعت تے فرما برداری بھی کردا ہے اس بندے واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 مرتبہ جنت دی بشارت سنائی ہے اللہ دے محبوب پیغمبر نے جنت دی خوشخبری دیتی ہے یہ خوشخبری تہاڈے واسطے ہے انشاءاللہ یہ خوشخبری میرے واسطے ہے انشاءاللہ لیکن نبی پاک تے ایمان لے آنا ہے اللہ دے نبی دی دلوں تصدیق بھی کرنی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت تے فرما برداری تے تابعداری بھی کرنی ہے کیوں اسی خوش نصیب ہاں اسی نبی پاک نو دیکھیا تے نہیں لیکن پھر بھی اللہ نے ایمان دی توفیق دے دیتی ہے کئی ایسے بد نصیب نے جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دیکھیا بھی صحیح تے پھر بھی ایمان نہیں لے کے آئے اے اللہ دی رحمت ہے ساڈے اوتے سانو نبی پاک دا زمانہ تے نہیں ملیا سانو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات تے نہیں مل سکی لیکن پھر بھی اللہ نے ایمان دی تے توفیق دے دیتی ہے اللہ پاک نے تصدیق دی تے توفیق دے دیتی ہے اللہ پاک نے اتباع دی بھی تے توفیق دیتی ہے اے بھی اللہ دی رحمت ہے لوگو اے بھی اللہ دا فضل ہے لوگو لیکن ایک اور بات بھی ہے ساڈے دل وچ تڑپ دے ہے نبی پاک نو دیکھن دی ساڈے دل وچ دیدار تے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار کرن دی چاہت ہے لیکن نہیں ہو سکدا دیدار نہیں ہو سکدا دیدار عالم بیداری وچ نہیں ہو سکدا جاگن والی حالت وچ نہیں ہو سکدا ایک صورت وچ ہو سکدا ہے خواب ہوے تے خواب دے اندر نبی پاک دا دیدار ہو سکدا ہے اللہ دے نبی نال ملاقات ہو سکدی ہے تے پھر دعا کر لینے ہو دعا کر لینے ہو اللہ سانو اپنے سونے نبی دا دیدار کروا دے تاکہ ایمان وچ ہور اضافہ ہو جائے گا عمل دے اندر مزید لطف آ جائے گا عمل دے اندر مزید سکون آ جائے گا